حکمران نا جام شہادت نو کلیب جن اللہ کے آوازہ بلند کر میں اللہ دی قسم منبر تے کھلو کے دل و جان نال اللہ کے دعا کرنا اللہ آپ حامیو ناصر بن جا اگر اینا حکمران نا خبیصہ دیوسہ حکمران امریکہ دے پچھوں اندر اللہ طاقت نہیں عمر دی سیرت جیسا اللہ حکمران دے جو کفار دی اکھ اندر حق پا کے گل کرے اسی بس دلی دی زندگی زمنا رہنا گوارا تے پسند کر دے بسم اللہ الرحمن الرحیم بل تؤثرون الحیاۃ الدنیا والآخرۃ خیر وابقا اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد ان گن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریا حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک اتے لاکھوں کروڑوں درود و سلام ہون سب کہہ دو آمین. انشاءاللہ جو اج دا عظیم الشان رمضان المبارک دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے انشاءاللہ جو اج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے بیان کرنا چاہنا موت اور قبر موت تو لے کے قبر تک انشاءاللہ ہدے حوالے نال گزارشات کراں گا. اللہ کولو دعا ہے اللہ رب العالمین اپنے قرآن چوں حق سچ بیان کر کے اللہ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے. ہے دنیا جہان دے اندر نہ کوئی ہمیشہ رہا وے نہ کوئی رہن واسطے آیا ہے. نظام قدرت ہے خدا نے نظام بنایا آسماناں دا خدا نے نظام بنایا زمین دا اللہ نے نظام بنایا زندہ رہنے دا اللہ نے ہی نظام بنایا زندہ تو بعد مارنے دا اللہ نے نظام بنایا مارنے تو بعد دوبارہ زندہ کرنے دا. اور رب جاوے اپنے پیغمبر علیہ الصلات والسلام ابراہیم نو حکم دوے ہن چند پرندیاں دیاں گردناں تے چھڑیاں چلا دے اور جناب ابراہیم نے چھڑی چلا چھوڑی. فرمایا خلیل اللہ اپنے رب دے حکم دے نال انہاں نو دوبارہ زندہ کر اپنی طرف بلا پھر اللہ دے حکم دے نال انہاں نو اڈ جانے دا کہہ دے. اللہ دے پیغمبر خلیل اللہ نے آپ گردناں نو تھم تو جدا کیتا اللہ دے حکم نال فرمایا قم باذن اللہ اللہ دے حکم دے نال اٹھ کھڑے ہوو. ہنا پرندیاں دیا گردناں نو جوڑ کے رب کائنات نے سلامت اڈایا پھر جناب حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ نے مردیاں نو زندہ کرنے دا حکم دتا. اور رب اللہ نشانیاں دکھاندا ہے ایسے طریقے دے نال جناب عیسیٰ علیہ السلام تو والسلام تو بعد رب کائنات نے کوئی پیغمبر نہیں کلیا کوئی رسول نہیں کلیا کوئی نبی نہیں کلیا
حتیٰ کہ لمبا ترین عرصہ گزر گیا، 100 سال دا لمحہ گزر گیا، 200 سال دا عرصہ گزر گیا، 400 سال دا عرصہ گزر گیا، 500 سال دا عرصہ گزر گیا، 600 سال تو بعد زمانہ جہلیت اندر رب کائنات نے آخری اس زمان پیغمبر نو اس کائنات اندر کلیا، 600 سال تو بعد جناب عیسیٰ علیہ السلام تو بعد میرے مصطفیٰ اللہ دی دھرتی دے اوپر تشریف لے کے آئے، اللہ ذوالجلال دا نظام ہے، میرے مصطفیٰ نے 40 سال دی عمر اندر اعلان نبوت فرمایا، فرمایا مکے والوں ایک اللہ دی وحدانیت نو رب کائنات نو من لو، ہے مکے والیاں نے پیغمبر دی موت دا ارادہ کر لیا، پیغمبر علیہ السلام نو کدھر قتل و غارت دا منصوبہ بنایا، دار الندوہ چ بہ کے ابو جال تے ابو لہب نے اپنے ہی قوم قبیلے والے اپنا ہی خاندان نے پیغمبر دے قتل دا منصوبہ بنا لیا، تے نال آمدے نے جرا دنیا تے یتیم بن کے آیا ہے کدو مرے گا، نعوذ باللہ کدو دنیا چھڈ کے جائے گا، ساڈے علامہ دی نفی کرن والا کدو اس دنیا تو جائے گا، تے ساڈے رباں دی عزت نو محفوظ کر دتا جائے گا، ہے گلہ رب کائنات نے آسماناں تے بہ کے سن لیا، اللہ فرماندے نے میرے آ محبوبہ جڑے تیری موت دیاں گلاں کردے نے تیری موت دا منصوبہ آپ جاری کر رہے نے، انہاں نوں کہہ دینا، اللہ کی کہہ دواں، فرمایا سونیا کہہ دے انہاں دے والدین آئے وہ دنیا تے نہ رہے، انہاں دا خاندان والے آئے وہ دنیا تے نہ رہے، ایک وقت آن والا ہے جس طریقے دے نال میں ماں دے پیر چایا باپ عبداللہ قبر دے پیر چ چلے گئے، ایک وقت آئے گا میں بھی اس دنیا اندر نہیں رہنا، اگر ساری کائنات نالو حالا تے حسین پیغمبر دنیا تے نہیں رہنا پھر تو میں بھی اس کائنات اندر رہنا، گج کے بولو رہنا، اس دنیا اندر نہیں رہنا، رب کائنات نے قرآن نازل کیتا، اج دل کردا اللہ دے قرآن دی بارش کر جاواں، تے رب کائنات نے فرمایا اے میرے محبوبہ آپ اعلان فرما دو، آمین بلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ آپ اعلان فرما دو، اللہ فرما دینے وما جعلنا لبشر من قبل کل خلد، اے میرے محبوبہ جیرا بھی اس دنیا دے اندر آیا ہے جیرا بھی فرد و بشر آیا وے جیرا بھی جن تے انسان آیا ہے جیرا بھی حوان تے جانور آیا ہے، اللہ فرماندن وما جعلنا لبشر من قبل کل خلد فإن مت فهم الخالدون، سبحان اللہ گج کے کہو سبحان اللہ، اگر قرآن سنن نو دل کردا ہے تے پھر کہہ دو نا سبحان اللہ، کہ اللہ اگلے مقام تے کی فرماندے نے، اللہ فرماندے نے کلو نفس ذائقۃ الموت، سپارہ 17واں وے کہ اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اللہ فرماندے نے کلو نفس ذائقۃ قاتل موت ونبلوکم بالشر والخیر فتنا وإلینا ترجعون،
اللہ فرمان دینے سونے محبوبا اینا مکہ دے لوگانو اعلام کر دے وَمَانْ جَعَلْنَا لِبَشَرِمْ مِنْ قَبْلِ قَلْ خُلْد فرمایا تواڈے تو پہلے تواڈے ماپے آئے تے نہیں نظر آ رہے تواڈے والدین آئے تے نظر اج نہیں آ رہے تواڈے نان کے داد کے اج نظر نہیں آ رہے مکے دے سردار اج نظر نہیں آ رہے اوندیاں والے اج نظر نہیں آ رہے بڑیاں بڑیاں شاناں والے آئے نے اللہ فرماندے نے اج نظر نہیں آ رہے اجے میرے پیغمبر نے اے گلاں کیتیاں نے اجے آقا علیہ السلام تو السلام نے اے اعلان فرمایا انہاں دے وچوں ایک کافر نے میرے مصطفیٰ دیاں گلاں سندا ہے تے نکل پیندا وے اپنے یاراں دے اندر آندا ہے انداز میں محمد نو لاجواب کر دواں گا صلی اللہ علیہ وسلم انداز محمد میری گلاں دا جواب نہیں دے پائے گا اے مجلس دے اندروں جاندا ہے جا کے قبرستان چ ویندا ہے سارے تو پرانی قبر کی دیئے پھر قبر دے ویندا ہے قبر دے اندروں ہڈی نو لیندا ہے انج پیغمبر دے سامنے کھڑا ہویا حاکم دے عبداللہ دے پتر گل سن لے کہ آ قوم والے نو کہہ رہا میں مرنے تو بعد اللہ دوبارہ زندہ کرے گا کیا انہاں نو کہہ رہا وے اللہ پہلے مارے گا پھر اللہ زندہ کرے گا اندھا سی اے گل تے یقین نہیں کر دے میں دلیل دواں گا اندھا ہسی یقین کیویں کریے عبداللہ دے پتر اگر جواب دوے گا ہسی تیرا کلمہ پڑھ لواں گے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے کھڑا ہے آقا علیہ الصلوۃ والسلام نو آندا ہے ہم دا اگر کلمہ پڑھانا چاہنا ہے اگر کے نام ایمان لے آئیے پھر اپنے یاراں دے سامنے میری گل دا جواب دینا انج ہڈی پھکر دے انج پھوڑ دے جویں گلا مٹی دا وٹا ہوندا ہے نرم ہو جاندا ہے پھر اونوں کوئی پھوڑنے والا اپنی انگلیاں چ لے کے پور دے آقا دے سامنے کھڑا ہے میں قربان جاواں ادھر سوال کرن والا کھڑا وے ادھر جواب دین والا ساری کائنات دے امام کھڑے نے او مجمع چ پوچھدا وے آقا جواب دیندے نے ہائے میرا پیغمبر جواب کیوں نہ دیندا اللہ دی عظمت دی واری ہے اللہ دی ذات تے غرف آندا ہے اگر میرا پیغمبر جواب نہ دیندا عقیدے دی بات ایمان دی بات نظریے دی بات آخرت دی گل میرے پیغمبر دے سامنے انج ہڈی پور دا وے تے آقا نو آندا ہے وا زرا بالا نا مسالوں و ناسیا خلقا نہیں سمجھ آئی نہیں آئی تو چپ رہو آئیے تو کہو سبحان اللہ جاج قرآن سننا کہو سبحان اللہ اللہ پاک دا قرآن نقشہ کھچدا ہے اللہ فرماندے نے وا زرا بالانا مسالوں و ناسیا خلقا ہڈی پور دے عبداللہ دے بیٹے جواب دینا ہڈیاں طاقت کوئی نہیں ہڈی پوشیدہ ہو گئی ہے ہڈی کمزور ہو گئی ہے مٹی دے نال مٹی بن گئی ہے تو نہیں نہ تو اللہ دوبارہ زندہ کرے گا دسنا اللہ کیویں زندہ کرے گا آقا علیہ الصلوۃ والسلام میرا پیغمبر جے خاموش ہے
اللہ فرماندے نے جبریل جا قرآن لے جانا میرے پیغمبر نو کہہ دینا کل یو ہی الذی انشأہ اول مرہ. اللہ فرماندے نو سوالیا سوال کرن والے آ او کافر میرے پیغمبر نو سوال کرن والے آ او وقت یاد کرنا جدو تو ہے ہی نہیں سا نہ تیری ماں دنیا تے نہ تیرا باپ دنیا تے نہ تیرا دادا دنیا تے نہ تیرا پردادا دنیا تے نہ تیرا نانا دنیا تے نہ تیری ماں دنیا تے. اللہ فرماندے نے غور تے کرنا رب کائنات نے فیصلہ کیتا اللہ دی اللہ دا قرآن نقشہ کھچ دے. اللہ فرماندے نے پھر رب کائنات نے آپ فیصلہ کیتا وے خلق تانی من نار و خلق تاہو من آتی. رب کائنات نے آپ فیصلہ کر لے آوے. اللہ فرماندے نے او سوالیا جدو تو دنیا دے اندر آیا ہی نہیں تے ہے ہی کوئی نہیں سا اللہ دی ذات نے اودو اعلان کیتا وے. اللہ فرماندے نے کل یو ہی اللہ دی انشاہا اول مرہ اول مرہ اول مرہ وہو بکل خلق علی. اللہ فرماندے نے رب کائنات انسان جن نے تینوں بنایا نہیں سمجھیا تے اگے چلنا. رب کائنات دا قرآن انسان تیری پیدائش تو لے کے تیری قبر تکر تیری قبر تو لے کے اللہ دی ذات دے سامنا کھڑا ہونا بیان کردا ہے. اللہ دا قرآن کدھرے ہم انسان دی پیدائش دا وقت یاد کرواندا ہے. اللہ فرماندے نے مت بھول جایا جے دنیا دے اندر آ کے اسا ہمیشہ ہی رہنا وے سانو زندہ کرن والا کوئی ہے وے اور اللہ دی ذات ہے مت بھول جایا جے مرنے تو بعد اٹھنا بھی ہے کہ نہیں. اللہ دے قرآن نے بھلے کا کر دیتا وے فرمایا سونے محبوبا اے سوالی نو جواب تے دینا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدا وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. اللہ فرماندے نے ایک جان اندرو انسان تینوں بنایا وے میرے پیغمبر نو فرمایا کھل دا مانا وے اے پیغمبر کہہ دیجئے. آقا فرماندے نے کل یو ہی اللہ دی انشاہا اول مرہ. اے انسان جدو تو ہے نہیں سا اللہ فرماندے نے من نطفت واحدا والذی یصورکم فی الارحام کیف یشاء. تیری ماں دے پیر دے اندر شکلاں کنے بنائیاں صورتاں کنے بنائیاں. او میرے پیغمبر نو سوال کرن والے آ دس جدو تو دنیا تے نہیں جائے ایک پانی دے قطرے تو بناون والا کون ہے پھر وہ زندہ بھی کر سکدا وے اللہ مار بھی سکدا زندہ بھی اللہ کر سکدا وے. اگر رب اللہ ذوالجلال دی قسمے ایک اکھ کانی کر دے دنیا مل جاوے پیر مل جان خطیب مل جان اللہ دا کھچیا ہویا نور بھی کوئی ڈاکٹر نہیں لے کے آ سکدا او ساری طاقت تے اگر مالک تے کون ہے.
پھر صاحب دل آندہ وے آندہ جدی قدرت والو ہو جاوے ایک آنکھ کانی دنیا آندے پیرا دلک جاوے کانی دنیا آندے ولیا دلک جاوے میلا ہر گرو آوے ہر گرو دا چلا اکیلا اکیلا نہیں بن سکدا ایک اک دا ڈیلا کوئی نکلی ڈیلا بنا بھی لوے گا ہوے کر تو بالکل بکاری رہے گا او جس خالق نے او جس مالک نے سب کچھ پری اتایا تو دے سا دا بندیا مل کی پایا اور جن تیرے دندا دلری پروتی اور جن تیرنا چلنا سکھایا تو دے سا دا بندیا مل کی پایا اللہ نو پل بیٹھا میں تے اج موت یاد نہیں آ اللہ نو پل بیٹھا میں تے اج قبر دیا ہم دیر کوٹ لیا دل اندروں کڑ چھوڑیا نہیں اج موت پل بیٹھا میں تے او دیا بغاوتاں کرنا اج موت پل بیٹھا میں تے اعلان دیا اپنے رب دیا نا فرمان دیا کرنا میں اج موت پل بیٹھا میں تے اس مالک نو پلا چھوڑے آئی اور نا فرمانا اپنے رب نو نا پلی اللہ ہر چیز دے قادر ہے اللہ مارم تے بھی قادر ہے اللہ بولو زندہ کرم تے بھی اللہ دی ذات قادر ہے نہیں سمجھے آتے آئیک نبی دا تعارف کراما جدا نام جناب سلیمان علیہ السلام ہے رب دا حکم آیا ہے اللہ فرماندے نے سلیمان ہم دس کہنا کی جانا ہے فرمایا اللہ جو پیغمبریاں تے شانہ میں نو عطا کی دیا نے اللہ کسے نبی نو عطا نہ کری ہید تو مراد تے مطلب کی ہے اللہ جنات تے بادشاہیا میں نو عطا فرمایا پرندے تے بادشاہیا میں نو عطا فرمایا درندے تے بادشاہیا اللہ میں نو عطا فرمایا کون نبی سلیمان ہے جدا باپ داؤد ہے باپ بھی نبی ہے پتر بھی نبی ہے باپ بھی اللہ دا پیغمبر ہے تے پتر بھی اللہ دا پیغمبر ہے پھر رب کائنات نے بڑیاں شاناں نال کلیا وے اے او نبی ہے جڑا زمین تے کیری دیا مسکرانا بھی سمجھدا وے قران امدا فاتح بسما شاہ کن اگر کیری مسکراوے اللہ نبی نو علم دے رہیا وے اے نبی دعا کردا اللہ اے جو جنات تے بادشاہی دتی یا کسے نو عطا نہ کری اللہ جو پرندے آتے بادشاہیاں دتیا نہیں کسے نو عطا نہ کری اللہ دعاواں سن لیا وے بڑا نبی تے موت آ لگی ہے اللہ دا گھر بنوا رہا ہے بیت المقدس تعمیر کر رہے نے اے میریاں گلاں نہیں رب دا قرآن نقشہ کھچدا ہے اے نہ کبھی یزدانی اپنے کولوں گل کردا ہے رب دا قرآن بائیاں سپارہ نکل آیا ہے تے اللہ دا قرآن نقشہ کھچدا ہے اللہ فرماندے نے میرے نبی گھر بنوانا میں قربان جاوا او نبی تے اللہ دے گھر واسطے مر کے قربان ہو گئے اپنی اب جاناں تے اپنی اب جوانیاں قربان کر گئے کدھر ہم نے ویکھا بیت اللہ دی تعمیر ابراہیم کر رہا ہے مزدوریاں اسماعیل کر رہا ہے میں کدھر ویکھا جناب سلیمان اللہ دا گھر بنا رہے نے اج نوجواناں غیرت تے پیدا کرنا اج اللہ دا گھر مسجد اقصانو اسرائیل دے اندر تباہ برباد کیتا جا رہا ہے کوئی حکم
مران آواز اٹھام دی جرت نہیں کردا. اللہ دی قسم اپنا ایمان بھی ویچ چکے ہے, اپنی غیرت بھی ویچ چکے ہے. اگر مرنا یاد ہوئے حکمران نو آواز بلند کرنا انہاں مظلوماں لئی جنہاں نے جام شہادت نو اپنے قلب جیاں نہ لایا, جنہاں نے مرنا اپنا مقدر سمجھیا, جنہاں نے موت نو رب دی ملاقات سمجھی او خوش نصیب نے. اے صدا او دے آندے میں رہنا, او گج کے بولو صدا او دے آندے بہ رہنا نہیں بہ رہنا, ہم مرن واسطے تیار ہو جا جویں رب دے پیغمبراں نے اللہ دے گھراں نال پیار کیتا. اے سلیمان اللہ دا گھر بنا رہا ہے, اسرائیل آ گیا. فرمایا نبی سلیمان تیری موت دا وقت آیا, فرمایا اللہ میں مر جاواں گا کہ تیرا گھر جن چھڈ کے اللہ نس جان گے, تیرا گھر کون بنائے گا؟ اللہ فرماندے نے فلما قضینا علیہ الموت. پھر کہو سبحان اللہ. نبی پاک نے فرمایا جرا عام دن چکندا سبحان اللہ سوا سین ہا با, اللہ دی قسم چار لفظ نے. اگر تو پردہ جائے گا تین لفظاں دی اللہ اکی سو نیکیاں ادا کردا ہے, اللہ کنیاں نیکیاں دوے گا. اگر قرآن سننا ہے اللہ تد بھی نیکیاں دیندا ہے, اگر سبحان اللہ پڑھے تد بھی نیکیاں اللہ ادا کردا ہے. اگر قرآن سننے نو دل کردا ہے اچھی آواز نال پڑھ جا ذرا سبحان اللہ. اللہ پاک دا قرآن آندا ہے, اللہ فرماندا ہے فلما قضینا علیہ الموت ما دلهم علی موته الا دابۃ الارض. اللہ فرماندا ہے رب دا پیغمبر اللہ دا نبی ہے, میں اپنا گھر بنوا رہا وا تے نبی دے اوپر ملک الموت آیا وے تے نبی کی آندا وے اللہ دا گھر بنا دیا, اللہ میں مر جاواں گا اگر ملک الموت آ گیا, اللہ تیرا گھر جن چھڈ کے نس جان گے. آسمان تو آواز آئی میرے سلیمان پیغمبر گھر بنوانا میریاں ذمہ داریاں نے, تیرا وقت مقرر ہے, ایک سیکنڈ دا وی اگا پچھا ہونا. او نبی سلیمان مولتا نہیں ہو ملنیا, اگر مولتا چاہے تے اللہ مولتا تا نہیں کردا. اے گلا میریا نہیں رب دا قرآن ہے. اللہ فرماندے نے ان اجل اللہ ازا جا اللہ یو اخر, کدھر اللہ دا قرآن آندا وے کل ان الموت الذی تفرون منه فإنه ملاقاتكم ملاقاتكم. اگر ڈاکٹر صاحب نے ملاقاتكم, اگر ایم پی اے صاحب نے ملاقاتكم, اگر آدم ہے ملاقاتكم, اگر آدم دا پہلا پتر نبی بننے والا ہے اللہ فرماندے نے ملاقاتكم. اگر نوح دی اکھاں دے سامنے پتر تے ملاقاتكم, اللہ فرماندے نے اگر ساری کائنات دا امام ہے امام الانبیاء نے حبیب خدا نے سیدہ فاطمہ دے باپ نے, اللہ فرماندے نے صحابہ دے امام نے امام الانبیاء نے حبیب خدا نے.
فرمایا 63 سال دا وقت ہے اے مدینہ منورہ وے مولا کی قوم معاشہ دا حجرا وے مولا کی قوم معاشہ دی گود مولا کی قوم سیدہ فاطمہ دے ہتھاں دے اندر پیغمبر دے قدم نے مولا کی قوم فرمایا فجر دا ویلا سورت دیاں شواواں نے 12 ربیع الاول دا دن ہے مولا کی قوم اے موتام شخص تے نہیں آ رہی اے ساری کائنات دا امام ہے امام الانبیاء وے اللہ فرماندے نے مولا کی قوم اگر جنات نے مولا کی قوم اگر حوان نے مولا کی قوم اگر فرشتہ نے مولا کی قوم اللہ فرماندے نے ایک وقت آنے والا وے اگر جن نے ساری دنیا نو موت دا پیالہ پلایا اے دا نام جناب اسرائیل ایک وقت آئے گا اگر اسرائیل مولا کی قوم اللہ فرماندے نے اسرائیل تے ملک الموت دا وقت آئے گا اسرائیل اینو وی موت دا جام پینا پے گا اگر جبرائیل نے ایک وقت آنا مر جانا اللہ فرماندے نے جن اسرافیل نے اپنے منہ دے نال دو مرتبہ سور پھونکیا ثم نفخ فی الصور فرمایا وقت آیا مولا کی قوم موت والا پیغام آیا اگر خطیب ہے چلنے والی زبان ہمیشہ لئی بند کر دیتی جائے گی اگر امام ہے ایدی قراب دا بڑا تذکر ہے لوگ ایدی قرت سنن واسطے علاقہ علاقہ چھوڑ کے آئے نے موت آئیا قرت ختم کر دوے گی موت آئیا بچے یتیم کر دوے گی موت آئیا بیوی بیوہ کر جائے گی موت آئیا بچے رول جان گے موت آئیا مسجد ویران کر گیا وے موت آئیا علاقہ ویران کر گیا وے اللہ فرماندے نے مولا کی اگر اٹھنے والا پرندہ موت آئیے تے گر جائے گا مولا کی قوم اے سمندر اندر بڑیا طاقت رکھنے والیاں اے مچھلیاں نے اگر اپنی پوچھل مار دیا نے شپا الٹا دیا کر دیا نے فرمایا موت آئیے اج پانی دے اوپر تیر رہیا نے اج پانی بار کر دوے گا آمینہ دلال نے فرمایا موت کس باپ دا نام ہے اور میرے امیرہ میں پھلیا بیٹھا ہے اللہ فرماندے نے کل الموت الذی تفرون منہ فإنه ملاقیکم اگر موت آئیا اللہ پاک دی قسم ہے جوانی خاک چ چلی گئی اگر موت آئیا حتیٰ تو گوٹیاں اتر گئی نے اگر موت آئیا گھڑیاں اتر گئی نے موت آئیا لٹھا اتار دیتا گیا وے ملک الموت آیا وے اے بوسکیاں اتر گئی نے ملک الموت آیا وے مولا کی قوم گھڑیاں دے مالک بدل گئے نے مولا کی قوم کوٹھیاں دے مالک بدل گئے نے مولا کی قوم پہلیاں دے مالک بدل گئے نے مولا کی قوم مربیاں تو ایک گٹھ قبر دا مالک بن گیا وے او بھی ساری دی اپنی نہیں 10 سال گزر دے نے قبر دے اوپر قبر بن جاندی ہے او جوانا جوانا کیڑی دنیا تے مان کرنا اللہ دا نبی جناب سلیمان فرمایا اللہ میں مر جاواں گا اگر ملک الموت آ گیا وے اللہ تیرا گھر چھڑ کے اللہ جن نس جان گے اللہ فرماندے نے فلما خر تبین للجن لو کانوا یعلمون الغیب
جمدان دینے ہائے مالا بے سفل ارا بل مہی ہم دینے کاش کے سانو علم غیب خندہ ہسی نس جان دے ہسی سنے بڑے عذاب دے اندر مبتلا نہ خندے سانو مزدوریاں نہ کرنیا پہن دیا سانو اٹا نہ اٹھانیا پہن دیا اللہ پاک دی قسم ہے اللہ پاک دا قرآن آمداوے تا کلو میں اتا کلو میں تصادا اللہ فرمان دے نے جرا نبی دا آس ہے نبی نے اپنی تھوٹی رکھی ہے اللہ نے کیرے نو حکم دیتا ہے اے سوٹی دے اوپر چڑھ جانا اے سوٹی نو کھانا شروع کر دے ایک وقت ایسا آیا سوٹی کھاندیا کھاندیا کمر جو کمزور ہو گئی رب دا نبی ڈگیا تے جن کی آمدے نے ہائے کاش کے سانو علم ہوندا اللہ دا نبی فوت ہو گیا اسی نس جاندے اللہ نے آسمان تو اعلان کیتا اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا آپ اپنی زبان رسالت جو آپ اعلان کر دے اللہ کس بات دا اعلان کرا فرمایا کہہ دینا قل الموت الذی تفرون منہ ملاقاتکم ثم تردون الی عالم الغیب اٹھائی سپارے اللہ دا قرآن نقشہ کھچ دے اللہ فرماندے نے ثم تردون اگر بلڈ پروف گڈیاں میں ثم تردون اگر چار چفیر گن میں نے ثم تردون اللہ فرماندے نے اگر بمب پروف بلڈنگ میں ثم تردون اگر بلڈ پروف کھلاوے ثم تردون عالم الغیب اللہ فرماندے نے اے موت نسن نہیں دیندی اے موت پجن نہیں دیندی میرے ویرا کیوں بھول بیٹھا وے پھر شاعر نے نقشہ کیتے ہے ہمدا نسیا پجیا جان نہ دے نسیا پجیا جان نہ دے تے دارو موت نہ کوئی نسیا پجیا جان نہ دے تے دارو موت نہ کوئی نیکی کرو کماؤ تکوا تے بدلہ لے سو سوئی لکھیاں لکھیاں نسیاں بجیاں موت نہ چھوڑے تے دارو موت نہ کوئی نسیاں بجیاں موت نہ چھوڑے تے جتے ہو وہ اتھے کیرے پاوے برج بناو محکم یا کوٹ چنگیرے جار دہارے کوئل وازا اور نبی آئینت نظر نہ آئے ولی آئینت نظر نہ آئے سلیمان بچنا بھی چاہیا پر موت چھوڑ کے نہ گئی تے عرفت نے نقشہ کیجیا ہمدا نبی ولی اور عالم واز تے گزرے نے جنگ جنگیرے موت آئی سب چھوڑ علاقے جا کتن قبری ڈیرے چار دہارے کوئل وازا آخر اٹھ تو جوانا کر کو
مجھ قبر کے آمد لئی تے جوانا دتنے تے ٹھکانا موسیٰ پیغمبر میں تو ایک پل مہلت نہ پائی موسیٰ بھی ہے نا موت والے فرشتے اگے آ کر گیا فرمایا میں تے مرنا ہی نہیں چاہتا مک ماریا وے اک دا ڈیلا کر دیتا ایک وقت آیا پھر اوہی مالک الموت نے مالک الموت دا جان پھیلایا ہر بھی شار نے بڑی محبت اندر نقشہ کھچیا آمین عبد لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے آپ حکم دیتا ہے فرمایا سونیا کہہ دو دنیا دا سب تو عقل ترین انسان ہوے جڑا اپنی موت نو نہیں بھلدا عربی شار نے نقشہ کھچیا ہم دا ال موت کھادو ہن کل نفس شار بوہا ال قبر باب کل نفس داخل جرا بھی آیا انہیں موت جام پی کے رہنا تے موسیٰ بچنا چاہیا تے موت کی آن دیئے موسیٰ جے پیغمبر میں تو ایک پل نہ مہلت پائی آسا چھوڑ بے آسا ہویا آسا چھوڑ بے آسا ہویا آسا چھوڑ آسا ٹریا انہیں چیز کوئی نہ اٹھا جلا فرماندن سما تو ردو نلا حال مل غیب و شہادت فایو نب او کم فایو نب او کم بے ما کو تا تا ملو اللہ فرماندن نسیاں پچھیا موت جاون نہیں دوے گی اور جوانا نہیں سمجھے آنا قرآن دیا بولیا نے ایک اور مقام تے غور کر لے اللہ دا قرآن کہ چوتھا سپارہ تے اللہ فرماندن کل نفس ذائقت الموت و انما توفونا اجورکم یوم القیامة فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور کدھر اللہ پاک دا قرآن اج پیا نقشہ کھچدا ازا ہزارا آہا دا کم الموت اج دا کوئی ملا کہہ جاوے لفظ موت نبی دی توہین نبی تے ہمیشہ زندہ ہے رب دا قرآن آندا ہے اگر نبی آئے نے تے مرنا پیا ہے اگر صحابہ آئے نے تے ملک الموت دے نال ملاقات کرنی پئی ہے اگر تابی آئے نے یہ دنیا چھڑ کے جانا پہ ہے رب دا پیغمبر ہے باپ بھی پیغمبر ہے دادا بھی پیغمبر ہے یہ موت والا فرشتہ آ رہے ہیں اے قرآن نقشہ پہ کھچ دے آمین عبد لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سینہ پاک تے قرآن آیا اللہ فرماندن فاطر السماوات والارض رب دا نبی ہے ملک الموت تو پہلے اپنی موت دی تیاری کر رہے ہیں تے اپنے رب دے نال آپ پہ اگلا کر دے اندہ فاطر السماوات
سماوات والارض ہر عطا ولی پھر دنیا والآخرہ توفانی مسلمان توفانی مسلمان وعلیہ کنی لصالحین ہم اللہ موتاوے موتاوے توفانی مسلمان اللہ میں صحیح مانے آتے مسلمان ہوا اللہ دا نبی بھی آتا ہے اللہ موتاوے صحیح مانے آتے مسلمان ہوا نبیانو ہی پتاوے مر جانا دنیا چھڑ جانا وے ایک اور رب دا پیغمبر پہلا سپارا وے اللہ فرمان دینے ہم کن تم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم رب دا کون پیغمبر تے موت تذکرہ کروا رہی ہے اور تو آنا وے میرا پیغمبر تے موت نہیں آئے پھر تاریخ لکھے آوے آقا دی 63 سالہ زندگی اگر پیغمبر تے موت نہ آئی ہوندے پھر پیغمبر دی عمر روک نہ جاندے میرا پیغمبر اپنی زندگی اندر آپ اعلان کر رہے ہیں کل امر سلاتی و نسکی و محیایا و مماتی و مماتی و مماتی ایدھے تو مراد ابو بکر نہیں جے واما ماتی ایدھے تو مراد عمر نہیں جے واما ماتی ایدھے تو مراد عثمان علی تے معاویہ نہیں جے واما ماتی ایدھے تو مراد عائشہ عبداللہان واما ماتی ایدھے تو مراد صدیق دے دماد نے واما ماتی ایدھے تو مراد عمر دے دماد نے اللہ دے نبی نے فرمایا میرا مرنا میری موت للہ رب العالمین کدھر آکان جو فرما دینے اِنَّكَ مَيِّتٌ وَإِنَّهُمْ مَيِّتُونَ کدھر اللہ پاک دا قرآن ہمج پہ نقشہ کھتدا ہے اللہ فرما دینے غافلا موت نو بھول بیٹھا وے کیری موت ہے سورت القیامہ نکلائیا تے نتیاں سے پارا اللہ فرما دینے وکیل من راک ملک الموت آیا وے 500 فرشتیاں دی جماعت لے کے آکے دی حد نگاہ تے بہ جاندا ہے کہ آکے آندا کیے السلام علیکم آندا مرن والے ہاں تیرے تے اللہ دا سلام ہووے ہے دنیا چھڑ کے جان والے ہاں اللہ دی طرف پیغام آیا ہے 500 ہاتھ ہاتھ با ہاتھ ایدھے روح نو لے جایا جا رہے ہیں آج دنیا چھڑ کے جا رہے ہیں یہ اللہ دا قرآن آندہ ہے اللہ فرمان دینے وکی اللہ من راک و ذرہ انہ الفراق اللہ دا قرآن آندہ ہے قرب قیامت تو پہلے ایک اور قیامت ہے جہی تیری موت والیاں کریاں نے آج ماں بھین دیئے لال دنیا تو جا رہے ہیں آج پہنا بھین دیئے نے آج بیر دنیا تو جا رہے ہیں اللہ پاک دی قسمیں سب دیاں نظرانے ہے جان والا آج کسے طریقے نال بچ جاوے اگر اولاد
دے اللہ فرماتے ہیں بس گھٹ دیئے قبر وال نہ جاوے اگر ماپے نے اولاد تے بس گھٹ دے نے جان والا پتر قبر دا مسافر نہ بن جاوے اگر ماں وے محبت کرن والے واس گھٹ دیئے تی میری اکھاں تو ہمیشہ لے جدا نہ ہو جاوے پر موت آئی انہیں تے پیغمبر دے باپ نو معاف نہ کیتا موت آئی میرے مصطفیٰ اپنی ماں دے نال مکہ چھڈیا تے نکل آئے نے مکہ میں ابواں تے پہنچ دے نے اج ماں دنیا چھڈ گئی آ موت نو پتا سی پیغمبر نو کلے جلان والا ماں جایا ویر کوئی نہیں موت نو پتا سی پیغمبر دا تے پہلے ہی باپ کوئی نہیں موت نو پتا سی اج ماں بھی دنیا چھڈ کے جا رہی ہے اینو مکے کون پہنچائے گا پر اللہ دا نظام ہے نظام قدرت ہے اے اندر گھیرا پھیرا نہیں ہونا اللہ فرماندے نے جڑا وقت لکھ چھوڑیا وے ایک منٹ دیا وی مولتا نہیں دوے گا اگر نوالا منہ اندر پایا مقدر چ نہیں لکھیا اج امام دے پیٹ اندر آیا چار مہینے دس دن دیا ملاوے چار مہینے دس دن دا غمل ہنداوے اللہ فرماندے نے جا فرشتے آ اج امام دے پیٹ اندر لکھ دے روپا دے دس دن اس بندے نو ایدا دنیا تے آنا کتے وے کنے سا پائے گا کدو مر جائے گا او جوانا تے غافلا او نا فرمانا جوانی تے مان کرن والے آ جوانی تے مان نہ کر مت سوچیا کر بڈا ویلا ہوئے گا میں نمازا پڑھ لواں گا بڈے پا آئے گا میں روزے رکھ لواں گا تو تے بڈے پے دیاں گلاں کرنا موت تے مان دے پیٹ اندر آقا فرماندے نے چار مہینے دس دن تو بعد کل روح من امری ربی اللہ دے حکم نال روح پھونکے آ جاندا وے رب چاہے مان دے پیٹ اندر ہی اجے پنج سات سال نے فرشتہ دوبارہ روح لے گیا وے ادھر پھونکے آ گیا ادھر کڈے آ گیا وے اجے مان دے پیٹ اندر اٹھ مان دا حمل ماں خوشیاں کر دیئے باپ خوشیاں کر دے یار دعا کرو کاری جی اللہ پتر عطا کرے باپ نو پتا چل دے آن والا اپنے وقت تو پہلے دنیا تے آیا نہیں تے ملک الموت واپس لے گیا وے اجے ماں دے رحم اندر آیا نو ماں دا وقت گزریا وے ادھر خوشیاں میں ہسپتال لے جایا گیا ماں نو ماں ازمائش تو بعد اگر اپنے لال نو جنم دتا وے ماں دی گود اندر آیا ادھروں ملک الموت آیا موت تے بچپن چ وی نہیں ویندی موت تے جوانیاں نہیں ویندی اجے بچہ بیندا چلنے دا وال نہیں آیا ملک الموت آ گیا وے اجے بیندا اٹھنے دا وال نہیں آیا ملک الموت آ گیا وے اجے چلدا کدے ڈگدا کدے کھڑیا ہوندا صحیح چل نہیں سکدا ملک الموت آیا ہمیشہ لئی قدم روک گیا وے ادھر اج چلنا آیا تھوتلی جی زبان گلا کرم دا وال نہیں آیا ہمیشہ واسطے زبان نو چپ کرا کے قبر دا مسافر بن گیا وے اج جوان جوان دس سال دی عمر اج گناہ لکھنا اللہ نے شروع کیتا تے ملک الموت آ گیا اللہ پاک دی قسم ہے کہ جوانیاں چڑھ دیا اجے کوئی سفید وال نہیں آیا پر ملک الموت آ گیا وے اجے
کمر جھکی نہیں بالا کل موت آ گیا وے او جواناں تیری میری موت دا وقت مقرر ہے اتبار کوئی نہیں نہ جانے مذہب جو باہر جانا ہے کمالا کل موت آ جانا ہے نہ باوضو آ میرے ہاتھ اندر اللہ دا قرآن ہے نہ گجراں والے تو آج ہی جمعہ پر ہنوار سے نکلے آ الحمدللہ اللہ دی ذات دا شکر گزارا جڑا اللہ زندگی دا وی قادر ہے اللہ بچاو تے وی قادر ہے میں اج گڈی تے اپنی ریس تے پیر رکھیا چوہی تے آیا وی تے وی شاد نہ ان جو بانٹ اٹھ کے سکرین دے اوپر آ گیا اے بھائی نال نے گڈی نے ایویں ڈولنا شروع کیتا اللہ پاک دی قسم اے او رب بچان والا نہ جانے اس وقت وی موت آ سکتی سی سانو پتہ ہی کوئی نہیں اسی جمعہ پڑھانا ہے کہ ساڈا نماز جنازہ پڑھیا جانا ہے اے ساریاں طاقتاں دا مالک اللہ اللہ جس وقت نو مقرر کیتا ہے خطیب تے بچے گا نہیں امام تے بچے گا نہیں دولت والا تے بچے گا نہیں انسان اللہ دی قسم ہے آقا فرماندے نے اللہ نے چند چیزاں دا علم نہیں دیتا انسان پیدا کتے ہونا ہے انسان تے موت کدو آنی ہے جس گل دا پتہ نہیں فرمان کس بات دے او جوانا کل جمعہ رات گزر گئی آ ساری دنیا مل جائے واپس نہیں لے کے آ سکتے کل آن والے ہفتے دا پتہ کوئی نہیں ہے کتنا کریا تے مان کرنا ہے اللہ دا قرآن بل تو سرو نل حیات دنیا کنا کریا تمان کرنا اللہ فرمادن ایک درب لناس حساب غم و غم فی غفلت مرزو اور تیری موت دا کوئی اتبار نہیں صدا اے لگنا بزار نہیں اور تیری موت دا کوئی اتبار نہیں صدا اے لگنا بزار نہیں اگو سودا لبنا نگد ادھار نہیں کو اللہ الہ الا اللہ کئی اس دنیا اندر ہس دینے کئی اجر جاندے کئی وس دینے کئی ہس دیا ہس دیا ایتو نس دینے کو اللہ الہ الا اللہ اے بابا جی آمدن نہ مکان تیرا نہ دکان تیری نہ اے روب رہنا نہ اے شان تیری وچ تکلیفہ نکلے جان تیری کو اللہ الہ الا اللہ اے بابا جی بڑی محبت نال آندن اے موت نہ کسے نو چھوڑ دیجے لوکو چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیار یا بلو مور دیجے اور لا الہ کہو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ آقا فرماتے ہیں مما آتا وہو یعلم اللہ لا الہ الا اللہ دخل الجنہ
جنہیں مردیاں وقت پھر لیا لا الہ الا اللہ انہی قبر آسان ہو جائے گی, انہی ملاقات رب کائنات نال ہو جائے گی. اور جوانا مان نہ کری نظر تے ماردا ایسا اپنے اپنے گھر دی چار دیواری چ کسے نو باپ نظر نہیں آندا, کسے نو ماں نظر نہیں آندی, کسے نو ماں جائے رل کے سیڑی افطاری کرن والے اج ویر نظر نہیں آندے. اچ میرے ویر قاسم کولو عمران کولو باپ نظر نہیں آندا. بلال نو پوچھ لے مینو پوچھ لے اللہ میں کدا کدا نام لواں, اللہ جنہ دے پیارے اللہ شہر ویران کر کے قبر آباد کر کے اللہ نہ تے راضی ہو جا. کدھرے ماں جدائیاں دے رہی آ, کدھرے باپ جدائیاں دے رہے ہیں, اے سبق سکھا رہے ہیں جنہ دی وجہ نال تو دنیا تے آئے, اگر او نہ رہے تے تو میں اے سنیا اندر نہیں رہنا. اندر تو کلے ہو گے جوڑے نی, ایتھو کلے ہو گے جوڑے نی, کہیں اما پہ آنے روک مورے نی, کہیں ہاتھ پت توڑے نی, اجڑے آندا ویرا آئے میرے ویر مسافر. سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا آئے, چل نظر بچا کے ٹر چلیے اگ سفر بڑا لبیرا آئے. او چل یاد رکھ قبر دی وادی نو آپ دنیا دی بربادی نو, چھڈ دنیا دے غم شادی نو دو دن دا ہیرا پھیرا آئے میرے ویر مسافر. سوچ درا اس جگ وچ کوئی پھیرا آئے, ہٹر قبراں دے اچھرے نی دس تھلے وس دے کھیرے نی. کسے دی ماں دی تختی لگی آ, کسے دے باپ دی تختی لگی آ, کسے خطیب دیاں تختیاں نے اے تختیاں بھی زمین پوش ہوندیاں جا رہیاں نے, اے تیر قبراں دے اچھرے نی دس تھلے وس دے کھیرے نی. کچھ تیرے نی کچھ میرے نی, اجڑے آندا ویرا آئے میرے ویر مسافر. سوچ ذرا اس جگ وچ کوئی تیرا آئے, چل نظر بچا کے تر چلیے اگ سفر بڑا لبیرا آئے. کہ بابا جی آمدے نے آخری گل ہے, چار دہارے کھوری دنیا, دنیا دنیا نہ کر, دنیا کسی دی نہیں بنی. اگر نبی آئے نے جناب یوسف علیہ السلام تو وہ سلام دے بارے میرے مصطفیٰ نے فرمایا, میں معراج دی رات میری اکھاں نے یوسف دا جس وقت دیدار کیتا, میں دل اندر گل سوچی اللہ میں قربان جاوا اج پہ الگ دا بے تو ساری دنیا دا دا حسن میرے یوسف نو دیتا. پر ملک الموت آیا انہیں حسن نہ ویکھیا, ملک الموت آیا انہیں تابوت دی آواز نہ ویکھی, ملک الموت آیا انہیں پیغمبر دا خلوق عظیم ہونا نہ
نہ ویکھیا اگر مالک الموت آیا ان سیدہ فاطمہ دا یتیم ہونا نہ ویکھیا مالک الموت آیا ان حسن و حسین دا رونا نہ ویکھیا مالک الموت آیا ان عمر فاروق دیا آہو زاریا نہ ویکھیا مالک الموت آیا ان عثمان دی اکھاں دے حیادار چہرے دے ہمسو نہ ویکھے مالک الموت آیا انہیں انس تے بلال دا جدا پیغمبر تو ہونا نہ ویکھیا مالک الموت آیا پیغمبر دی نبوت نہ ویکھی مالک الموت آیا پیغمبر علیہ الصلوۃ والسلام دی امامت نہ ویکھی مالک الموت آیا انہیں پیغمبر دا تے صحابہ دا پیار نہ ویکھیا کون صحابہ جو چل دیا تلواراں دے تھلے پیغمبر دا دفاع کرن کون صحابہ جو چل دے نیزے تھلے پیغمبر تو اپنی جان قربان کرن کون صحابہ جو چل دے تیراں دے اگے دیوار بن جان کون صحابہ جو پیغمبر تو بچے یتیم کروا جان کون صحابہ جو پیغمبر تو بیویاں بیوہ کروا جان جنہ نے پیغمبر واسطے مالک الموت نو کلیب جینا لایا جنہ پیغمبر دی زندگی واسطے آپ قربان ہو گئے جو پیغمبر دی زندگی واسطے وطن و بے وطن ہو گئے جو پیغمبر دی زندگی واسطے میرا زیاد ابن سکن نے 86 زخم برداشت کیتے جن نے پیغمبر دی زندگی واسطے میرا عبداللہ نو بچیاں نو یتیم کروا کے آپ موت دے نال ملاقات کر جاوے کون موسیٰ بن عمیر جو پیغمبر دی زندگی واسطے میدان احد اندر آپ کٹ جاوے کون حمزہ امیر حمزہ حسد اللہ کی واسد رسول اللہ کوئی کالا تماش فین شیعہ اونا سے آپا دے امام تے شک کر جاوے ہاں میں دسا اونا زندہ رہنا سمجھیا پیغمبر واسطے مرنا سمجھیا پیغمبر واسطے قربان ہونا سمجھیا پیغمبر واسطے سانس لینا سمجھیا پیغمبر واسطے اج تیرا زندہ رہنا دنیا کمانا صحابہ تے تبرہ کرنا وے کعبہ تے رب دی قسمیں ہونا مرنا گوارا کیتا کٹنا گوارا کیتا سوریاں تے چڑھنا اللہ دی قسمیں حضرت حمزہ دے جسم دا مسلا ہویا پیغمبر دی زندگی واسطے خبیب تختائے دار تے چڑھ گیا موت نو اپنے گلے جڑ لایا پیغمبر زندگی واسطے پر وقت آیا وہ پیغمبر بھی ہمیشہ زندہ نہ رہے وقت آیا کوئی صحابی ملک الموت کو لو میرے مصطفیٰ نو بچا سکے آ گج کے بولو کوئی بچا سکیا نہیں بچا سکیا پھر بابا جی آمدے نے آخری گل سن لے تے میرا سلام ہے ہندن چار دے ہارے کھوڑی دنیا ہے تو کھا نہ کھانے تو کتوں تو آیا ہے لمبی سوچ دورانے تو آگے تھے ایمیں بولنا جانے تو ہے زندگی غمیش رہنی نائیں اکھان تارے لائیاں ہے موت موت اکھان تارے لائیاں ہویاں حیران نے چہرے تے زردی وردی حال ویران نے موت آن سین کماری ہے ٹوٹے تران نے پہنچیاں نے خبراں دور تائیں آمن
جامن آئے آمن جامن لوکی کر دے کہانیا ڈب دے سورج تھلے تھمیا نہیں آنیا ہن آوے گی رات خبر وچ رک دی نائیں چک لیا منجا ہائے چک لیا منجا ہن ویکھو خبراں ول چلے آ نہیں او یارو کسے نے آنگو تھلے آ راک رام دا چھڑ کے رام مسدان دا چھڑ کے راک قبراں دا ملے آ مڑ کے گھر واپس آنا نہیں تھوڑی جی سامنے قبر جوانا جنو بھول بیٹھا میں اج کلبا جانا میں قبر جنو بھول بیٹھا اج نمازا چھڈنا روزے تو دور ناوے تھوڑی جی سامی وچوں تھلے چالم کایا جے جگ کے بھر کے ویندا یار قبر بھری ڈونگیا جدو آخری پھٹا پا لگدا کدے اپنے دل تے پتھر رکھ نظر تے پانا کنا کہندے راوے کوئی لائٹ دا انتظام نہیں کوئی بلب دا انتظام نہیں کوئی دروازے دا انتظام نہیں کوئی کھڑکی دا انتظام نہیں کوئی ٹیلی فون دا انتظام نہیں کوئی سیل فون دا انتظام نہیں کوئی دولت لین دین دا انتظام نہیں کوئی سفارشاں دا انتظام نہیں اللہ پاک دی قسم کدے ویکھیا تے کرنا ہے تھوڑی جی سامی وچوں تھلے جا لمکایا جے ویکھو تے سوچو لوکو ہے دیس اپرایا جے کھول کے بندہ نالو بند باغر نو آیا جے کسے بھی ساتھ کیتا نہیں اگر مرنا یاد ہوے شرابا نہیں پی سکدا مرنا یاد ہوے زنا نہیں کر سکدا مرنا قبر تک یاد ہوے زندگی تو قبر یاد ہوے کعبہ دے رب دی قسم کوئی قبرہ پوجنے والا نظر نہیں آئے گا اب دنیا اپنی بنا لیا تب فلسطین واسطے آواز نہیں اٹھاندا کیوں آواز نہیں اٹھاندا کوئی امریکہ میرے تے بم نہ گرا دے اللہ دی قسم اگر امریکہ پاکستان تے بم گراوے یا نہ گرائے ایک وقت آئے گا حکمران نے مر جان گے افواج مر جائے گی پولیس مر جائے گی خطیب نے مر جان گے اگر تو آواز تد نہ اٹھا تو زندہ رہنے دا سرٹیفکیٹ لے آندا گوئے ایسے پوسٹل حکمران نہ لو مس فلسطین دی 13 سال دی بچی دی عظمت نو سلام آکھا گا او دے مقام نو سلام آکھا گا او دے حیا نو سلام آکھا گا او دے سر تے چھوٹا جیا دوپٹہ ہے اس دوپٹے نو میرا لہو قربان کعبہ دے رب دی قسم آواز دے کے آندی ہے اے مسلمانو غیرت پیدا کرو سا ہمیشہ لئی دنیا نو سمجھے آ دنیا ہمیشہ کسے دی نہ بنی ہے نہ بنے گی اللہ دی قسم او بچی دا بیان ہے اگر ساڈا مقدر کلمہ شہادت تو قربان ہونا اس تو بڑھ کے کوئی ساڈی خوش نصیبی نہیں اللہ دی قسم میں سنیا اکھا ڈل پیا اس وقت
وقت تک رون دیا نے جب اپنی بچیاں نو سامنے رکھے گا اس وقت تک رون گیا جب اپنی بہنا نو سامنے رکھے گا اس وقت تک رون گیا جب اپنی ماں نو سامنے رکھے گا اللہ فلسطین دے اندر ماوا پترا دے جناب چک چک کے دماغ تو پاگل ہو گئی صدمے دی وجہ دے نال دماغ کم کرنا اللہ چھوڑ گیا اللہ بھی حامیو ناصر بن جا اللہ مددگار بن جا حکمرانو ایک دن مر جانا ہے دنیا کسے دے نال وفا نہ کیتی نبی اب تو بھر کے کوئی شام والا نہیں ہو سکدا اگر تیرا مرنا بستر تے لکھیا ہوئے تینوں مبارک اگر تیرا مرنا ہاسپٹل چ لکھیا تینوں مبارک اہل حدیث دا بچہ بچہ دیو بندہ بچہ بچہ سنیا دا بریلویاں دا بچہ بچہ حکمراناں دے اگے اپیل کرتا وے اجازت دتی جاوے کوئی سبب بنایا جاوے تسا آپ تے آوازا نہیں اٹھانا سانو فلسطین دی زمین دی دھرتی تے اتاریا جاوے اسی ایسا زندہ رہنا پسند نہیں کردے جدو مسلمان دی بیٹی پکارے تیری آواز نہ اٹھے مسلمان دی بیٹی پکارے تو اپنے عہدے دے اپنی حکمرانی تے لگا قرآن آتا دے یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم سونے محبوبا اے دشمن کافر کدے یار نہیں بن سکدے اے کافر کدے وفادار نہیں بن سکدے حکمرانو اب جو فلسطین دا قتل عام کر رہے ہیں اگر خاموش رہے گا اے وقت تیرے تے آئے گا اے وقت تیریاں بیٹیاں تے آئے گا اے وقت میریاں ماوا بہنا تے آئے گا اس وقت دا وعدہ اٹھانا لا قبول نہیں کرے گا اس وقت دا مزال جلانا لا قبول نہیں کرے گا حکمرانا جام شہادت نو گلے جن اللہ کے آوازا بلند کر میں اللہ دی قسم منبر تے کھلو کے دل و جان نال اللہ کے دعا کرنا اللہ آپ حامیو ناصر بن جا اگر اینا حکمرانا خبیصہ دیوسا حکمران امریکہ دے پچھوں اندر اللہ طاقت نہیں عمر دی سیرت جیسا اللہ حکمران دے جو کفار دی اکھ اندر حق پا کے گل کرے ہسی بس دلی دی زندگی زمنا رہنا گوارا تے پسند کر دے اگج کے بولو کر دے ہسی الحمدللہ ہن اپنے مسلمان بہن بھائیاں واسطے دعا بھی کرنے آ رمضان دے مہینے اللہ کوئی سبب لا ہسی اس دھرتی تے اتر کے دشمنان اسلام دا مقابلہ کردیا مر جائیے تو ایویں موت کو ڈرنا ہے میرا پیغمبر تے اللہ دی قسم ہر وقت کہندے اللہم ارزقنا شہادت اللہ مینوں شہادت دے دے تے آقا فرماندے نے صحابہ میرا دل کرد ہے میں اللہ دی راہ چ شہید ہو جاوا سما اوہیا سما اقتل سما اوہیا سما اقتل سما اوہیا سما اقتل فرمایا بار بار مرا بار بار زندہ ہوگا بار بار شہید ہوگا اللہ بار بار زندہ کرے ہو پیغمبر دا سکا ہی کلمہ پڑیا ہے سکا ہی نعرہ لا لیا اللہ دی قسمے تیرا کلمہ ادو پڑیا قبول ہوئے گا مومن موت کو لو ڈرتا نہیں مومن موت نو حق دی راہ تے کلیجے نال لایا کردا ہے اللہ دی قسم بلال دا بھائی خوش نصیب ہے جڑا جام شہادت پا گیا ہور بھی دوست احباب جنہاں دی اولاداں بھائی شہید ہو گئے بھائیو انہاں تے منصب اللہ دے ہاں حاصل کر دیا ساڈی موت نہ جانے روڑ دے اوپر ہے یا بستر دے اوپر ہے اگر میں دانا چاہ کے موت آنی ہوں دی حضرت خالد بن ولید کدے بستر تے موت نہ دی اور سپاہ سالار جنگا لڑنے والا جنگ جو شیر ہے اللہ کو شہادت منگ دیا موت نے آ بستر تے پایا ہے اللہ سن موت عطا فرمائے تے شہادت دی کو آمین اللہ عمل دی توفیق عطا فرمائے اپنے شان نہ آیا کرو
دس بھی منٹ اتنے ہو جان منہ نہ سٹیا کرو رمضان دا مہینہ ہے اللہ تعالیٰ بڑا اجر دے گا انشاءاللہ بھائی منور ہر جمعے تو بعد میرے کہیں آپ کے دو کام نہیں ٹھیک ہونے ایک ٹائم والا ایک سپیکر والا سپیکر والا تو اللہ ٹھیک کرتا ہے ٹائم والا بھی اللہ ٹھیک کر دے گا انشاءاللہ قرآن دی سننا دیو دل اللہ واسطے لایا کرو جان وقت قربان کرو انشاءاللہ ایک منٹ بہو گے اللہ 700 منٹ کا اجر دے گا پر شام تے نہیں نا 10 منٹ اتنے ہو گئے جگر 10 منٹ ہوا پھرتے نہیں ہے پھرتے نہیں بولو ہاں سارے پھرتے نہیں لالا 10 منٹ میں تو الحمد للہ ٹھیک ہاں ادھے نہیں بول دے اگلے جمعے لاواں گا ان شاء اللہ تھوڑے پیار کا تد پتا چلے گا جی اگلے جمعے بھی ہاں جی سارے آؤ گے اگلے جمعے میں پورے 2 بجے جمعہ چھڈنا ان شاء اللہ کہو ان شاء اللہ بلال آتا نہیں بلال آتا ہے نہیں حدیث صحیح حق علیہ الصلوۃ والسلام 4 تو 5 سورت خطبے اندر پڑھ دے اللہ دی قسم اگر پڑھیے پتا کنا ٹائم لگتا ہے پتا کہ نہیں 5-10 منٹ واسطے پریشان نہ آیا کرو شاید کہ آج 5 منٹ سانو کل قیامت نو جنت چلایا جان اللہ دی قسم ایک ایک نیکی چاہیے نا اللہ ترادو پکڑے گا حدیث بھی آتا ہے نیکیاں گناہ برابر ہو جان گے ماں بھی نیکی نہیں دے گی اج کما لو بیٹھے ہو نیت صاف کرو کہ تے اللہ اجر دے گا کسی نے کوئی غصہ تے نہیں 2 بج گئے نے ہیں اللہ سارا دا بہنا قبول فرما اللہ نے جات دا نظریہ بنا اللہ انہاں دا نہ قبول کر لے واخر دعوانا الحمدللہ.